10 محرم الحرام شریف دا دن ہے۔ اک سانحہ عظیمہ کربلا شریف دا عظیم معرکہ معرض وجود چ آیا ہے۔ میں جناب دے سامنے اس وقت جس موضوع تے کلام کراں گا، انشاءاللہ العزیز مولا تعالیٰ دی دتی مدد اور توفیق نال شان اہل بیت بزبان صحابہ و شان صحابہ بزبان اہل بیت رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین۔ صحابہ پاک دی زبان نال شان اہل بیت دی میں بیان کراں گا۔ ماشاءاللہ۔ جنہاں خطاب کراں گا، اللہ رب العالمین دی مدد توفیق نال عقیدہ اہل سنت دے اندر رہ کے میں خطاب کراں گا۔ کسے غیر مذہب دا کوئی ماسا جیہا رنگ میں اپنے خطاب وچ نہیں آؤن دیاں۔ جھوٹ نہیں بولاں گا، کیونکہ اے منبر مصطفیٰ ہے، ذکر شہیدان کربلا ہے، اتھے جھوٹ دا تک نہیں بندا۔ بے شک، بے شک۔ جے میرا مولا حسین سچا ہے تے انہاں دی یاری سچ نال ہے تے انہاں دا ذکر کرن والا وی سچا ہونا چاہیے۔ یقیناً مینوں احساس گرمی ہے، گرمی ہے، شدت ہے، پر اساں اس 10 محرم دا دن وی تے ویکھنا ہے۔ بے شک۔ کیڈا سوہنا کم ہو رہیا سی، بیبیاں ساڈیاں ماواں بہناں پردے چ بیٹھیاں سن، پتہ نہیں پھر کنے جا کے اتار دتا ہے۔ اللہ جل جلالہ۔